إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم وقال الله تبارك وتعالى بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم. قال النبي صلى الله عليه وسلم كل أمر ذي بال لم يبدأ به بسم الله فهو أقطع أو كما قال صلى الله عليه وسلم. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، مختلف علاقیاں جو محبت و عقیدت نال تشریف لانے والے معزز مہمانوں، دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی جماعت المبارک دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے. ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا، اپنے خالق اور مالک دی رضا واسطے جمعہ ادا کرنا، اللہ پاک ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے. تمام قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، ساری کائنات دی بادشاہی، شہنشاہی، وڈیائی اللہ پاک دی ذات اقدس واسطے شیان شان ہے، جو ساری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، تمام مخلوقات دا رازق بھی ہے. بے شمار درود و سلام، ان گن لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے. حضرات، اللہ پاک دی توفیق خاص اور اس دے فضل و کرم نال آج 4 اکتوبر 2019 دا خطبہ جمعۃ المبارک مرکزی جامع مسجد مبارک پتوکی اندر موضوع اور عنوان پیش خدمت ہے بسم اللہ کی عظمت اور بسم اللہ کے فضائل. اسلام تو پہلے زمانہ جاہلیت اندر لوگ اپنے کام دا آغاز کر دے بتاں دے نام تو، اپنے صنم دے نام تو، مورتی دے نام تو، بتاں دے نام تو، مورتیاں دے نام تو کام دا آغاز ہوندا ہے. چیک کرو کی مسئلہ ہے. حضرات، اسلام نے بہترین نظام عطا فرمایا کہ کسی بھی کام تو پہلے کسی بت دا نام نہیں، کسی مجسمے دا نام نہیں، کسی صنم دا نام نہیں، کسی مورتی دا نام نہیں.
نام لیا جائے ایک بابرکت ذات دا، اور وہ کون سی ذات ہے، کیڑی ذات ہے جدے نام چ برکتاں نے؟ وہ صرف میرے اللہ دا نام ہے۔ اللہ دے نام اندر برکت ہے، اللہ دے نام چ رحمت ہے۔ خالق اور مالک دا نام ہے برکتاں والا۔ قرآن پڑھ کے دیکھو، جگہ جگہ تے اللہ ذوالجلال والاکرام نے دسیا کہ اے لوگو، تواڈے خالق اور مالک دے نام جو ڈھیروں برکتاں نے، اللہ دے نام اندر خیر و برکات نے۔ تبارک اسم ربک ذوالجلال والاکرام، اور نماز شروع کر دو سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک۔ اے مولا، برکت والا تیرا نام ہے، برکت والا میرے اللہ دا نام ہے۔ اپنے پیسیاں والے گلیاں دے اندر بابے دی تصویر رکھنے والوں، پیر صاحب دی تصویر رکھنے والوں، اللہ ذوالجلال والاکرام دی قسم اٹھا کے کہنا کسے بابے دی تصویر چ برکت نہیں، میرے اللہ دے نام چ برکت ہے۔ کسے پیر فقیر بزرگ صوفی میے بابے حاجی کسے وڈیرے دے نام چ برکت نہیں، برکت ہے تو اللہ دے نام چ برکت ہے۔ حضرات، کونین دے تاجدار، انبیاء دے سالار، ساری اولاد آدم دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ہر او کام اور ہر او کلام، ہر او کام اور ہر او کلام جس سے پہلے اللہ دا نام نہ لیا جائے، لم یبدا فیہ بسم اللہ، جڑا اللہ دے نام تو شروع نہ کیتا جائے، لم یبدا بسم اللہ، جڑا اللہ دے نام تو شروع نہ کیتا جائے او ادھورا ہوندا ہے، بے برکت ہوندا ہے، ناتمام ہوندا ہے۔ برکت اس نام چاہے گی، برکت اس کام چاہے گی، اس کلام چاہے گی جدے وچ اللہ پاک دا نام لیا جائے۔ ام سلمہ دے بیٹے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال کھانا تناول کرن لگے، بچپن دی عمر سے انہوں نے بچیاں دے انداز دے مطابق کھان دا آغاز کیتا ہے۔ امام کائنات نے اس بچے دا ہاتھ پکڑ لیا، ہاتھ پکڑ کے فرمایا، یا غلام، بیٹا بچے، سم اللہ، اللہ کا نام لو۔ کی کرو؟ اللہ کا نام لو۔ تسی بھی اپنے بچیاں دا ہاتھ پکڑ لیا کرو، جدو بے تکے انداز اندر بچہ کھا رہے، تربیت کرنی ہے نا، او دا ہاتھ پکڑ لو، بائیں ہاتھ نال کھا رہے دا ہاتھ پکڑ لو، بیٹا بسم اللہ پڑھ کے کھائی دے، سجے ہاتھ نال کھائی دے، اپنے اگیوں کھائی دے، سبحان اللہ۔ یہ تربیت ہے۔ نبی کائنات علیہ السلام نے تربیت فرمائی، آپ نے بچے دا ہاتھ پکڑے آئے، عمر بن سلمہ دا ہاتھ پکڑے آئے، آپ نے فرمایا، یا غلام، اے بیٹے، اے بچے، سم اللہ، بیٹا بسم اللہ پڑھو، اللہ دا نام لو، اللہ دا نام لو، اللہ دا نام برکت والے، اللہ دا نام رحمت والے۔ جس کام تو پہلے اللہ دا نام لیا جائے اللہ پاک برکتاں عطا کر دیندا ہے، جس کلام تو پہلے اللہ دا نام لیا جائے اللہ برکتاں عطا کر دیندا ہے۔ اور آپ نے فرمایا، کل بیمینک، بچے آؤ سجے ہاتھ نال کا، سیدھے ہاتھ نال کا، اور آپ نے فرمایا، قل مما یلیک، اے بیٹا ادھر ادھر نہیں بلکہ اپنے اگے کھانا چاہیے ہے۔ تہذیب سکھائی، ادب سکھایا ہے،
اللہ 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 اور لوگوں میں عرض کرنا چاہنا میرے پاک نبی دی تعلیم رحمت کائنات دی تعلیم پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی تعلیم کی ہے ہر کام تو پہلے اللہ دا نام لینا ہے اللہ دے نام تو شروع کرنا ہے اللہ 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 جس نے نوح علیہ السلام دے زمانے دے کافروں نے اللہ دے نبی نو پریشان کیتا ہے اللہ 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 جناب نوح علیہ السلام پریشان ہو گئے اور اللہ پاک دے سامنے ہاتھ پہ لائے مالک دے سامنے دعا واسطے ہاتھ بلند کیتے نے کہنے لگے یا اللہ اینا دا ایک بچہ بھی نہ چھڑی اللہ اکبر کبیرہ نہ چھوڑی میرے مولا نہ چھوڑی ایک بچہ بھی زمین زندہ نہ چھوڑی لا تذرن ہاں اینا دا بچہ بھی زندہ نہ چھوڑی لا تذر علی الارض من الکافرین دیارا انکا انتظرہم یزلو عبادک ولا یلدو الا فاجرا کفارا جناب نوح علیہ السلام قوم دے ستائے کافران دے ستائے اللہ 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 پاک دے سامنے بدعا واسطے ہاتھ پھیلا دیتے اے عرشاں والے انہاں دا گھر بھی سلامت نہ رہن دئی انہاں دا گھر بھی زندہ نہ رہن دئی مٹا دے مولا تباہ کر دے انہاں نو اللہ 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 اگر انہاں وچ ایک بندہ بھی زندہ رہ گیا او دے وچ جو پیدا ہوئے گا تیرا کفر کرنے والا پیدا ہوئے گا انک التذرہم یذلوا عبادک ولا یلدو الا فاجرا کفارا اس نسل دا کوئی فرزند زندہ رہ گیا او دے وچوں جو بھی پیدا ہوئے گا تیرا کفر کرنے والا انکار کرنے والا پیدا ہوئے گا اللہ جی انہاں دا گھر زندہ نہ چھوڑی اللہ اللہ آواز آئی نو کشتی بناؤ کی بناؤ لکڑی دا بیڑا بناؤ کشتی بناؤ نوح علیہ السلام نے کشتی بنانی شروع کر دی تھی بیڑا بنانا شروع کیتا اللہ اکبر کبیرہ کشتی بنا رہے بیڑا بنا رہے ایک کافر مذاق کر دے تمسخر اڑان دے نے کی کہندے اللہ اے بابے نے کی ہو گیا بابے نوح نے کی ہو گیا پانی دا قطرہ نظر نہیں آندا دور دور تک دریا کوئی نہیں ہے بیڑے بناون دے مذاق اڑا رہے نے مگر اے نہیں سی پتا مذاق اڑان والیاں نو کہ بدبختو کچھ ہی لمحے بعد تہاڈی شامت آن والی ہے تہاڈی تباہی دا آسمان پیدا ہو رہے اللہ اکبر کبیرہ بیڑا تیار ہو گیا کشتی تیار ہو گئی اللہ اکبر کبیرہ مالک کائنات نے فرمایا ہر چیز دا جوڑا جوڑا ہر جنس دا جوڑا جوڑا سوار کر لو تاکہ میں نسلیں سلامت رکھنیاں نے اگے نسل دنیا آباد کرنی ہے اللہ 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 جوڑا جوڑا سوار کر لیا ہے جس ویلے پانی آنا شروع ہو گیا نا مالک کائنات نے فرمایا سماؤ اقلیائی اللہ اللہ اے آسمان جتنا پانی ہے نیچے بھیج دے اے زمین جتنا پانی ہے تیرے پیٹ اندر سارا باہر نکال چشمے پھوٹ پہ نیچوں بھی پانی اوپروں بھی پانی بارش دی شکل اندر نہیں طوفان دی شکل اندر پانی چشمے پھوٹ رہے نے اللہ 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 بڑے بڑے چشمے پوری زمین تے پانی آ رہا ہے پانی بلند ہوندا جا رہا ہے آخر لوگوں باپ نا بیٹا کنان پاڑی اندر ڈوبدا نظر آیا آوازاں دے کے بلا رہے نے او بیٹا یا بنی ارکم معنا فلا تکن مع الکافرین آجا بیٹا میری کشتی سوار ہو جا میرا بیٹا کشتی اندر سوار ہو جا بچ جا عذاب کو لو بچ جا طوفان کو لو اج دے عذاب نے چھڑنا نہیں اج بڑیاں بڑیاں لاشاں ڈبو دتیاں جان گیاں نوح علیہ السلام دے پدے اندر شفقت پدری نے جوش مارے بلا رہے نے آجا بیٹا آجا میری کشتی آجا میری بیڑی میں جا کے سوار ہو جا بچ جائے گا میرے یا بچہ بچ جائے گا کہنے لگے بابا جی نانا میں تیری کشتی سوار نہیں ہونا ساری دنیا مذاق کرے گی سجن تے بیلی تے دوست مذاق اڑان گے آج تک باپ دے آنکھیں نہیں لگیا آج تک اپنے باپ دی بات نہیں مننی آج پانی نظر آئے تے چوڑا کے ابے دی کشتی بیٹھ گیا ہے کہندا سآوی الی جبل یاسمنی من الماء
ابا میں جودی پہاڑ تے چڑھ جاواں گا، میں کشتی میں پہاڑ دی چوٹیاں تے چڑھ جاواں گا، میں عذاب تو بچ جاواں گا، پانی تو بچ جاواں گا۔ اللہ اللہ، اے بیٹا دوڑ رہے ہیں پہاڑ دی چوٹی تے، ایک پہاڑ دوسرا پہاڑ تیسرا پہاڑ، چڑھتا جا رہے، پانی پیچھے پیچھے آ رہے۔ اللہ اکبر، جدو اللہ پاک دا عذاب آ جائے، اللہ دی پکڑ آ جائے، کوئی چھڑا سکدا؟ جدو مالک دی پکڑ آ جائے کوئی چھڑا نہیں سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ، ذرا توجہ فرماؤ۔ اللہ اللہ اللہ، میرے پاک ہاں جناب سیدنا نوح علیہ السلام نے بڑا زور لایا میرا بیٹا بچ جائے۔ او دنیا کائنات دے لوگوں یاد رکھنا، او ہندا ہے جو اللہ چاہے، او ہندا ہے، سارے بولو، او ہندا ہے جو اللہ چاہے، جو اللہ نہ چاہے ہو سکتا؟ نوح علیہ السلام نے زور لگائے بیٹا بچ جائے، بچ سکیا۔ ابراہیم علیہ السلام نے اللہ پاک دا حکم من کے چھری چلائی، میرے بیٹے دی گردن کٹ جائے، میرا بیٹا ذبح ہو جائے، کر سکے نہیں کر سکے، ہندا او جو اللہ چاہے۔ اللہ اللہ، رب کعبہ دی قسم ہے، نوح علیہ السلام چاہتے سن میرا پتر بچ جائے، ابراہیم چاہتے سن میرا بیٹا ذبح ہو جائے، لیکن لوگ تھے مرضیاں نبیاں دیاں نہیں چلیاں، مرضیاں اللہ دیاں چلیاں نے۔ مالک کائنات جو چاہتا او ہندا ہے۔ اللہ اللہ اللہ، الا من یشاء، الا ان یشاء اللہ وما تشاءون الا ان یشاء اللہ وما تشاءون الا ان یشاء اللہ۔ وہی ہوئے گا جو اللہ چاہے گا، جو مخلوق چاہے نہیں ہو سکتا، صرف اللہ دی مرضی پوری کائنات تے چل دیے۔ نوح علیہ السلام نے بڑا زور لایا، بڑی آوازاں ماریاں، آجا بچیا، آجا کشتی بیٹھ جا، آجا میرے بیڑے سوار ہو جا، بچ جائے گا۔ کہندا نہیں نہیں، سآوی الی جبل یعصمنی من الماء، پہاڑیاں تے چڑھ جاواں گا، پہاڑ بچائے گا۔ لیکن لوگوں نو دا بیٹا غرق ہو گیا ہے، نہیں بچ سکیا، نہیں بچ سکیا۔ کیوں؟ اللہ دیاں مرضیاں سن، اللہ دیاں مرضیاں۔ جناب نوح علیہ السلام نے ویکھیا پانی آ گیا ہے، اللہ اللہ اللہ، جدو بیڑا پانی چ ٹھیلیا تے کی پڑھیا؟ بسم اللہ، کی پڑھیا بولو ذرا؟ بسم اللہ، بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور رحیم۔ اے مسلمانوں، مسلمان ماؤں، مسلمان بہنوں، مسلمان بھائیوں، اے مسلمان بزرگوں، اپنے بچیاں نو یاد کرو، بیٹا جدو کرو نکلی دا ہے آپ بھی پڑھیا کرو، بچیاں نو بھی یاد کرایا کرو، بیٹا جدو کرو نکلنا ہے پڑھنا ہے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ کی پڑھی ہے جناب خالد بن ولید ایک مارکے تے جان لگے، توجہ فرمانا، توجہ فرمانا، اللہ اکبر کبیرہ، ایک مار کا سر کرنا سی، جان لگے نا، لوگ کہنے لگے خالد بن ولید اور لوگ بڑے چلاک نے، لوگ بڑے شاطر نے، لوگ بڑے مکار نے، کتے ایسا نہ ہوئے تانوں داد اپنے نال زہر دے کے تانوں شہید کر دیں، ذرا بچ کے رہنا۔ خالد بن ولید نے بڑا سونا جملہ بولیا، کہنے لگے جے انہاں کولے زہر موجود ہے، خالد کولے تریاک موجود ہے۔ تریاک کی ہے کہ میں ہر کھانا کھان تو پہلے، ہر مشروب پین تو پہلے کی پڑھنا؟ بسم اللہ۔ میرے کل سحر دا تریاک موجود ہے،
بسم اللہ موجود، بسم اللہ موجود. اللہ لو ڈینگی مچھر دے ستائے لوگ ہو، اے ڈینگی دے ڈرائے لوگ ہو، ادھر ادھر دیا گلاں دی بجائے یاد کر لو، یاد کر لو. اپنے بچے نو یاد کراؤ صبح شام 3 بار ضرور پڑھیا کرو، اپنے بچے نو پڑھایا کرو. بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. یاد کر لو، بچیاں نو یاد کراؤ، بیٹیاں نو یاد کراؤ، اپنی بیویاں نو یاد کراؤ. 3 بار صبح 3 بار پڑھیا کرو، شام نو کی پڑھیا کرو؟ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. تیرا بیٹا پڑھے گا، تیری بیٹی پڑھے گی، تیری بیوی پڑھے گی. اللہ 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 ذوالجلال اس دم دی برکت نال، وظیفے دی برکت نال اللہ پاک بڑے بڑے حملے تو بچائے گا، بڑے بڑے زہرہ تو بچائے گا. اللہ پاک بڑی بڑی نقصان دے چیزاں تو محفوظ رکھے گا، کیونکہ اللہ پاک دناج برکتاں نے، اللہ دناج خیر و برکات، اللہ پاک دناج اندر شفا. بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اپنے مالک دا نام لیا کرو، اپنے اللہ دا نام لیا کرو. اللہ دے ناچ برکتانے. قرآن نے اس واسطے سے آئے تبارک اسم ربک ذی الجلال والاکرام. تبارک اسم ربک، اللہ اللہ تیرے رب دے ناچ برکتانے، تیرے مالک دے ناچ برکتانے. اپنے مالک نو پکاریا کر، اپنے مولا نو پکاریا کر. اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے. اپنے مالک نو پکاریا کر، سوریا کر. اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے، تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے. تیرے نام وچ مولا شفاواں ہی شفاواں نے، تیرے نام وچ مولا شفاواں ہی شفاواں نے. اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے. اللہ اللہ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاوندا، اللہ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاوندا، رحمتاں دا مرکز بن گئیاں اتھاواں نے. رحمتاں دا مرکز بن گئیاں اتھاواں نے. اللہ مولا تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے. کتنی برکت والا نام، کتنی عظمت والی ذات. اللہ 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 خوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی، خوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی. ہتھی جن سٹیا سی سکیاں پراواں نے، ہتھی جن سٹیا سی سکیاں پراواں نے. اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ مولا شفاواں ہی نے. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ فرماؤ ذرا، پہلے زمانے دی بات سناواں، پہلے زمانے دی بات. اللہ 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 ایک بادشاہ نے ایک جادوگر رکھیا ہے جڑا جادو دے کرتب دکھاندا ہے. اللہ اللہ جادوگر بوڑھا ہو جاندا ہے، ایدے تے بڑھاپا آ گئے، موت دے آثار نظر آئے. اے بادشاہ نو کہن لگا، اے بادشاہ سلامت، میرا کوئی پتہ نہیں کدوں موت دا بلاوا آ جانے، پتہ نہیں کدوں موت دے شکنجے چ آ جانے، پتہ نہیں کدوں موت دا
پیغام آ جانے. کیوں؟ مالک دا نظام جو ہے جو ٹلنے والا نہیں. اللہ اللہ اللہ، اے مالک دا نظام جو ٹلنے والا نہیں. کوئی آتا ہے کوئی جاتا ہے اس دنیا کے میں خانے میں. کوئی آتا ہے کوئی جاتا ہے اس دنیا کے میں خانے میں. ساقی کی نوازش جاری ہے مہمان بدلتے رہتے ہیں. مالک دا نظام جڑا دنیا تے آئے سدا رہن واسطے نہیں آیا، آخروں نے جانے ہی جانے. کہندا بادشاہ جی میں کوئی بندہ دو، طالب علم دو، کوئی ایسا بچہ میرے سامنے پیش کرو جنہوں جادو سکھا دے تاکہ میرے جان تو بعد میرا علم بقایا رہے، میرا علم دنیا تے موجود رہے. کتے ایسا نہ ہوئے میں جادو دا علم اپنے سینے چ لے کے ٹر جاواں. کوئی لائق ہوشیار فائق بچہ دیو. انہیں جناب ایک بچہ تلاش کیتا، بڑا ہوشیار بڑا لائق بچہ. لے بھی بیٹا تو جادوگر کو جانا کرنا ہے تے جادو سیکھنا کرنا ہے. اس لڑکے نے روز جانا کلاس اٹینڈ کرنی جادو سیکھن واسطے. چند دن گیا نا تے راستے دے اندر ایک کلی سی، ایک کلیسا سی، اتنے ایک راہ بیٹھا ہوندا سی. انہیں اللہ دا کلام پڑھنا، اللہ دی کتاب پڑھنی. ایک دن لڑکا اتنے کھڑا ہو گیا، جی بچے کھڑے ہو جاندے نے تماشا ویکھن. کھڑا ہو گیا بے بابا کی کردا ہے، اے راہب کی کردا ہے. کھڑا رہا. راہب نے بولا بیٹا بات سنو، بچہ قریب آ. بچہ قریب آیا. بچہ کی نہ آئی؟ انہیں اپنا نام دسیا. ابے کا نام کی ہے؟ نام دسیا. کدھر جانا ہے، کدھر آ رہے ہیں، کی کرنا ہے؟ کہندا جی میں وہ جادوگر کو جادو سیکھن جانا. میرے باپ نے اور بادشاہ نے ڈیوٹی لائی، میں جادو سیکھن جانا. راہب کہنے لگا بیٹا جادو فضول علم، بیکار علم، کسے کام دا علم نہیں، اللہ نو ناراض کرنے والا علم. آجا بچیا میں تینوں اللہ دی کتاب دا سبق دیواں. آ میں تینوں تورات دا سبق دیواں، اللہ دی کتاب دا سبق دیواں. اللہ اللہ اللہ. یہ لڑکا تورات پڑھن لگ پیا ہے. اللہ اکبر کبیرہ. جادوگر کول بھی جاندا ہے، جے تھو لیٹ ہو جاندا ہے جادوگر نو کہندا جناب کر دیاں لیٹ کر چھڑیا ہے. جے کر لیٹ پہنچدا کہندا جادوگر نے لیٹ کر چھڑیا. اے درمیان اندر علم دے واسطے خدا کتاب دے واسطے تورات واسطے ٹائم دین لگ پیا ہے. اللہ اللہ اللہ. کوئی دیہاڑے گزرے نا اللہ دی کتاب کافی پڑھ لی، اللہ پاک دی توحید دا علم آ گیا ہے، مالک دی کتاب دا علم آ گیا. ایک دن کی کیتا ہے اپنے گھر جا رہا ہے، کی ویکھیا ہے راستے دے اندر دنیا کھڑی، ادھر بھی دنیا کھڑی ہے ادھر بھی دنیا کھڑی. راستے دے اندر کوئی بلا بیٹھی ہے، کوئی بندہ قریب جان واسطے تیار نہیں. اللہ اللہ. خون خار بلا، بندے مار بلا. ادھر بھی دنیا کھڑی ٹریفک بلا کے، ادھر بھی دنیا کھڑی ٹریفک بلا کے. اللہ اللہ اللہ. یہ لڑکا ویکھدا ہے کھڑا ہو جاندا ہے. اچانک خیال آیا اج پتہ چلے گا او جادوگر دا جادو سچا ہے کہ راہب دی اللہ دی کلام کلام الہی سچی ہے. انہیں کی کیتا ایک پتھر پکڑیا تے پتھر پکڑ کے دعا کر دے. کہندا یا اللہ، اے اللہ عرشاں والیا، اے آسمان والیا ربا، جے تیری کتاب سچی ہے، راہ دا علم سچا ہے، میں وٹا مارنا میں پتھر مارنا بلا نو. اللہ سونے جے تیری کتاب دا علم سچا ہے، اس بلا تو ساڑی جان چھڑا دے. دنیا کنی پریشان، ادھر والے بھی پریشان ادھر والے بھی پریشان. انہیں اللہ دا نام لے کے، اللہ دا نام لے کے بولو، کی دا نام لے کے، اللہ دا نام لے کے پتھر مارے، اللہ دا نام لے کے. اللہ اللہ یعنی جی سمجھ لو بسم اللہ. انہیں پتھر ماریا، پتھر جا بلا دے سر چ وجیا، بلا ٹھیر ہو گئی، بلا مر گئی. جو بھی ایسی ادھر والی ٹریفک بھی چل پی، ادھر والی چل پی. دنیا حیران ہو گئی.
اے بچے کو کوئی خاص علم لگدا ہے جی برکت نال اللہ پاک نے اس بلا تو جان چھڑائی. اے سارے لوگ قریب آئے کہندے او بچیا ساڈے حق اندر دعا کر دے. کوئی کہندا میرے حق اندر شفا دی دعا کر, کوئی کہندا بیٹا میرے حق اندر روزی دی دعا کر, کوئی کہندا میں بیمار ہاں میرے حق اندر شفا دی دعا کر. اے دنیا تو ہواں کران لگ پئی. اللہ اللہ رولا پہ گیا ہے. اس بادشاہ دے وزیر اکھاں تو نبی نے اینو پتہ چلیا بچہ بڑا نیک دے کوئی خاص علم. اللہ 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 اے بھی آ گیا کہندا او بچیا میرے حق اندر دعا کر مینوں کو دم کر اللہ پاک میری اکھیں دی بینائی لٹا دے. اللہ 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 اس بیٹے نے اللہ دا نام لیا, مالک دا نام لے کے اے دے سر تے ہاتھ پھیرے. اللہ پاک نے اکھیاں دا نور لٹا چھڑیا. وزیر تو جناب نبینا بینا ہو گیا, بادشاہ کو لے گیا. بچے نے بڑا سمجھایا میرا راز نہ کھولنا, میرا راز راز رکھنا, میرا راز راز رکھنا, میرا راز لیک نہ کرنا. اللہ اکبر. وزیر اکھاں والا جدو بادشاہ دے دربار گیا ویکھ کے حیران ہو گیا ہے تے نبینا سی اور تینوں اکھیاں دی میرائی بس جی مالک دا کرم تے ہو گیا. کیڑا نسخہ استعمال کیتا ہی, کیڑا علاج کیتا ہی, کیڑا دم کیتا کروایا, کی علاج کیتا ہے. انہیں مجبور کیتا دسنا پہ گیا. اس لڑکے کو دم کرایا. کہندا اچھا ایڈا کامل ہو گیا وہ لڑکا, بلاؤ انہوں. بلایا گیا. اور کیڑا دم کر رہے ہیں, کیڑا کلام پڑھ رہے ہیں. میں تے تینوں جادو سکھن واسطے تیری ڈیوٹی لائی سی, لگدا تو جادو نہیں سکھیا کو ہور کلام پڑھ رہا ہے. اللہ اللہ اللہ. یہ لڑکا کہنے لگا میں اللہ دا کلام پڑھے. کی پڑھیا ہے؟ میں اللہ دا کلام پڑھ رہا ہے. اللہ پاک دے کلام اندر شفا بھی ہے, اللہ پاک دے کلام اندر برکتاں بھی نے, میرے مالک دے کلام اندر روحانیت بھی ہے, شفا بھی موجود. اللہ اللہ اللہ. انہیں کی کیتا کچھ جلات بلائے, بندے بلائے, کہنے لگے اس لڑکے نو لے جاؤ. انہوں نہیں پتا میں رب ہاں, ایک کیڑے رب دا نام لے کے دم کر رہے. رب تے میں ہاں, میرا نام جپنا چاہیے. انہیں جناب نال سپاہی بھیجے, جاؤ انہوں پہاڑ دی چوٹی تے لے جاؤ. پہاڑ دی چوٹی تے جا کے تکا دے دینا, اے رڑدا آئے گا, اے دا کیما بن جائے, اے دی لاش ٹکڑے ٹکڑے ہو جائے گی. انہوں پہاڑ دی چوٹی تے جا کے تکا دے کے آؤ. اللہ اللہ اللہ. کسے ہتھوں پھڑے آئے, کسے ہتھوں پکڑے آئے, انہوں پہاڑ دی چوٹی تے لے گئے. اللہ اکبر کبیرہ. اے دل ہی دل چلا پاک دا نام پڑھ رہے, اللہ دا کلام پڑھ رہے, اپنے مالک دا نام لے رہے ہے. سبحان اللہ سبحان اللہ. جو پہاڑ دی چوٹی آئی, پہاڑ دی چوٹی آئی نا, ایک زلزلہ ہے, پہاڑ کمڑ لگ پیا ہے. پہاڑ دے تے زلزلہ آیا, پہاڑ کمڑ لگ پیا. اے جتنے سپاہی آئے سن اے سارے کلابازیاں لاندے نیچے چلے گئے, نہ سارے دے سارے ہلاک ہو گئے. اس لڑکے نو اللہ نے اپنے نام دیا برکتاں نال بچا لیا. کاغی برکت نہ بچایا ہے, بولو بولو ذرا. اللہ نے اپنے نام اور اپنے کلام دی برکت نال بچایا. حضرات میں اسے واسطے دعائی دے رہے ہیں, ہر کام تو پہلے کی پڑھیا کرو بسم اللہ. جس کام سے پہلے میرے اللہ کا نام ہوتا ہے یقیناً اس کام کا بہتر انجام ہوتا ہے, اس کام کا اچھا انجام ہوتا ہے. اللہ اللہ اللہ. لڑکا واپس آ گیا بادشاہ دے سامنے. او بادشاہ وا, تو تے مارن دیا پوریا کوشاں کی تیاں, میرے مولا نے مینوں بچا لیا ہے. این صاحب, او ساتھی کی تھی, اور میرے سپاہی کی تھی. کہندے اللہ پاک نے سارے سنبھال لے, مالک نے سارے کنج لے. ہیں مر گئے سارے ہی. میں کہا پہاڑ تے زلزلہ آیا, سارے اللہ نے گرا کے مار دیتے. مینوں مارن والے آپ لقمہ اجل بن گئے. اچھا انہیں ایک اور ٹیم بلائی, بلا کے کہنے لگے ادھر آؤ, بندے نو لے جاؤ, کشتی اندر بٹھا لو, دریا چلے جاؤ جتھے پانی چنگا گہرا ہوئے گا, انہوں پکڑ کے دریا برد کر دینا, دریا چھڑ دینا, واپس آ جانا. اللہ اللہ اللہ. سپاہیاں نے بٹھا لیا ہے, یہ جناب بازو پکڑے ہوئے نے, کشتی دے اندر بٹھا لیا. جدو دریا دے درمیان اندر لے گئے, اللہ اکبر کبیرہ, ارادہ کر رہے ہیں لڑکے نو سٹیا جائے.
لڑکے نو دریا سٹیا جائے، حال ارادہ کردے نے اللہ اللہ اللہ، اچانک پانی دیا چھلاں ابریاں نے، پانی اندر طوفان نہیں ہے، طوفان آیا طغیانی آئی، اللہ پاک نے سارے مارن والے سنبھال لے، سارے اللہ نے دریا پر کر دیتے ہیں، اس لڑکے نو بچا لیا جڑا اللہ دا نام پڑھنے والے، اللہ پاک دا کلام پڑھنے والے، تیرے نام وچ مولا شفاواں ہی شفاواں نے، تیرا نام لے ٹل جاندیاں بلاواں نے، اللہ اللہ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاوندا، رحمتاں دا مرکز بن گئیاں اتھاواں نے، رحمتاں دا مرکز بن گئیاں اتھاواں نے، اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، اللہ اکبر کبیرہ۔ اے لڑکا خیریت نال آیا، سلامتی نال آئے، بادشاہ دے سامنے آ کے کھڑا ہو جانا ہے، کہندو بادشاہ وا تو پورا ٹل لا لیا، تو پورا زور لا لیا مینوں مٹھان دا، اللہ اللہ اللہ، جس رب دا میں دین پڑھے، جس مالک دا کلام پڑھے، اس اللہ پاک نے میرے سارے ویری سنبھال لے، اللہ پاک نے مینوں بچا لیا۔ کوئی دشمن زیادتی کرے پڑھیا کرو اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ کوئی دشمن سیاسی دشمن ہوئے، برادری دا دشمن ہوئے، کاروباری دشمن ہوئے، کوئی دشمن پریشان کر دے، اے وظیفہ یاد کرو، میرے اللہ دا نام لیا کرو، اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ اللہ دشمن دے ہر وار تو بچائے گا، دشمن دے شر تو بچائے گا، اللہ دشمن کو اپنی پا دے گا، اپنی پسونی ہے دشمن پھنس جائے گا، اللہ پاک نو رہائی عطا فرمائے گا۔ او میری قوم دیو بیٹیو، سسرال دیو ستائیو، ظالم سوریاں دیو ستائیو، نہ ماں باپ دے گلے کریا کرو، نہ ماں نو بددعاواں دیا کرو، نہ باپ نو بددعا کریا، اللہ پاک دا کنڈا کھڑکایا کرو، اللہم انا نجعلک۔ چلو اللہ دے قرآن دا وظیفہ پڑھ لیا کر، اللہ اللہ اللہ، مالک کائنات دے قرآن دا وظیفہ پڑھیا کرو، رب انی مغلوب فانتصر، چھوٹا جا وظیفہ ہے، یاد کر لو، انشاءاللہ رہائیاں مل جان گیاں، اللہ دشمن رو اپنی پا دے گا، اللہ اللہ اللہ، مالک دا اللہ پاک دا کنڈا کھڑکایا کرو، رب انی مغلوب فانتصر، رب انی مغلوب فانتصر، اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، بادشاہ حیران ہو گیا، کہنے لگاؤ میرے سپاہی کدھر گئے، میری ٹیم کدھر گئی، اللہ اللہ اللہ۔ یہ لڑکا کہنے لگا مالک نے سنبھال لے، جدا میں کلام پڑھنا اس اللہ پاک نے سارے اپنی لپیٹ چلے لے۔ اچھا سارے ڈوب گئے، نے سارے ڈوب گئے، تے نال لڑکا کہندا بادشاہ وا سن لے، اج میں نہیں مرنا، اور جویں تو مینوں مارنا چاہنا ہے میں ایویں نہیں مرنا، تو اپنی طاقت تے مان کرنے والا، میں مولا مہربان دی ذات تے مان کرنے والا، تو اپنی سلطنت اور حکومت تے فخر کرنے والا، میں دی ذات تے بھروسہ کرنے والا، میں اپنے رب دی ذات تے توکل کرنے والا، میں تیری شیطانیاں نال نہیں مردا۔ چلا کی یاد کرے گا، مینوں مارنا ہی ول میرے کولو سکھ، طریقہ میرے کولو سکھ۔ انہیں کیا کیویں؟ انہیں کیا سارا شہر کٹھا کر، سارا شہر کٹھا کر، سارے لوگ بلا، امیر غریب چھوٹے بڑے سارے آن، پھر میرے واسطے سولی دا انتظام کر، سولی گڑ دے، سارے لوگ آ جان، پورا شہر آ جائے، اللہ اللہ اللہ۔ جس ویلے سارے آ جان پھر مینوں تیر مار، میرے سینے چ تیر مار، تے ایویں تیر نے اثر نہیں ہو کرنا، جے تیر مار نہیں تے پڑھ بسم رب حاضل غلام
बिस्म रब्बिल गुलाम, उस रब दे नाम नाल जेड़ा इस बच्चे दा रब है, जिन्हें उस बच्चे ने रब मन्निया है, फिर मैनू तीर लगेगा, मैं शहीद हो जावांगा। अल्लाह अल्लाह हजरात ग्रामी, जिन्हें इन्नी बार हमले करवाए, क्यों करवाए कि ये आसमान वाले रब की दावत देंदा है, ते मेरा ऐलान है मैं रब हाँ, मैं माबूद हाँ, मैं रज़ाक हाँ, मैं दुनिया को खिलाने वाला पिलाने वाला, मैं रोजियां देने वाला, मैं रब हाँ, मैं अपनी रबूबियत मनवाना चाहना। ये आसमान वाले रब की रबूबियत मनवांदा है, इस वास्ते हमले करवाए, इस वास्ते पहाड़ों तो सटवाया, इस वास्ते दरिया अंदर सटाने दी कोशिशां कीतियां। अल्लाह अल्लाह, बच्चे की अकल ते अंदाजा लगाना, बच्चे की अकल का अंदाजा लगाना, कहता सारा शहर इकट्ठा कर, मेरे रब का नाम लेके तीर मार, फिर मैं शहीद होवांगा। इन्हें की कीता, सारा शहर बुला लिया। इन्हें क्या बिस्म रब्बि हाज़ल गुलाम या बिस्म रब्बिल गुलाम, इस रब के नाम से, जिस रब को इस बच्चे ने रब माना, उस आसमान वाले रब के नाम से इन्हें इंज कह के तीर मारिया। बच्चे ने हलक च तीर लगया, बच्चा शहीद हो गया। जितनी दुनिया खड़ी सारे पढ़ दे आमन्ना बिरब्बि हाज़ल गुलाम, असी सारे उस बच्चे दे रब ते ईमान ले आए, असा सारे उस बच्चे दे रब नू रब मन ले आए। ये बादशाह आने एक दा नहीं, किसे खाते दा नहीं। अल्लाह अल्लाह, ये ते अपने डंडे दे जोर ते, असले दे जोर ते रब मनवांदा रहा है। अज तो बाद असी ऐलान करने आ, आसमान वाला रब है, जिन्नू जिन्नू अल्लाह इस बच्चे दे रब मने, बिस्म रब्बिल गुलाम। अल्लाह अल्लाह, आओ लोग अर्ज करना चाहना, हर कम तो पहले अल्लाह दा नाम लो। अल्लाह दे नाम च बरकतां ने, अल्लाह दे नाम च भलाइयां, अल्लाह दे नाम च भलाइयां, अल्लाह दे नाम च कामयाबियां, अल्लाह दे नाम च सुरखरुइयां ने। अल्लाह पाक दा नाम लिया करो। ए दुकानदारों, रेड़ियां वालों, सौदा बेचने वालों, आज जरा सवेरे सवेरे 2.5 लाख बोल दो ना, किसी ने उधार मांग लिया, नहीं है बोनी का टाइम है। कादा टाइम है? ये बोनी हिंदुओं का लफ्ज है। ये बोनी किन्हां दा लफ्ज बोलो? अल्लाह दी कसम है, जेड़ा रब सेरे पहले गाहक दे टाइम ते रोजी देन वाला है, ओही 10वें गाहक दी वारी रोजी देन वाला है, ओही दोपहर दे वेले रोजी देन वाला है, ओही रब शाम वेले रोजी देन वाला है, ओही रात नू रोजी देन वाला है। अल्लाह दी कसम रब बदलदा बोलो, ये नहीं फजर दा रब हो रे, शाम दा हो रे, दोपहर दा। इधर जाओ ना रावी दे इलाके च, सवेरे सवेर दा टाइम है, नूर पीर दा वेला ही है, कूड़ ना मारी। नूर पीर दा वेला ही सुने कि नहीं, कि पहली बारी मेरे को सुने? नूर पीर दा वेला ही, कूड़ ना मारी, झूठ ना बोली। मतलब की है भी ये पीरां दे नूर दा टाइम है, हाले झूठ ना बोली। जो रब दा नूर शुरू होगा जिन्ने मर्जी तसियां ही, पीर दे नूर दा एहतराम कर, रब दे नूर दी खैर है। और चलिया केड़े रोलियां च पे, तेन अल्लाह ने इस्लाम दिता है, तेन मौला ने कुरान दिता है, इन्हें स्कूल बन गए, पिंड पिंड अंदर स्कूल बन गया, कॉलेज बन गए, यूनिवर्सिटीज बन गई, फिर जहालत है। तो इस तो बड़ा अलमिया क्या होएगा? निकलो जहालत की दलदल विचों, निकलो जहालत के घटा टोप अंधेरे चो, इस्लाम की रोशनी अंदर आओ, ईमान दे नूर अंदर आओ, अल्लाह की किबरियाई समझो, अल्लाह की वहदानियत नू समझो, अल्लाह की ताकत नू समझो। अल्लाह अकबर कबीरा। ए बोनिया दे चक्करां च निकलो। ए 2.5 लाख मुसलमान दा डायलाक नहीं, ए हिंदू दा डायलाक है, मुसलमाना दा बिस्मिल्लाह है। तुहाडा की है? बोलो जरा उच्ची बोलो। बिस्मिल्लाह, रब के नाम से शुरू। मेरे पाक नबी ते वही आई, नबूवत आई, ते नबूवत दा आगाज भी होया ते अल्लाह दे नाम तो। कुरान आए, कुरान दा आगाज भी होया ते अल्लाह दे नाम तो। फरिश्ता आए, तो जो मेरे वाल फरिश्ता आया है, अल्लाह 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 खारे हेरा अंदर आया, मेरे पाक नबी नू पकड़ के सीने लाया, मेरे महबूबे पाक नू दवाया। और नाल की कहंदा, इकरा, की क्या है? पढ़। आपने फरमाया मा
आना बिकारीन, ओ मैनू पढ़न का हुक्म देने वाले आ, मैं किसी दुनिया के उस्ताद का पढ़ाया नहीं, मैं किसी इदारे च नहीं गया, मैं स्कूल नहीं गया, अल्लाह अल्लाह लिहाजा मैं पढ़ना नहीं। कहने लगा ना ना, इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक, मेरे कहण ते नहीं, मेरे आर्डर नाल नहीं, अपने रब दे नाम नाल पढ़ो, अपने मौला दे नाम नाल पढ़ो। अल्लाह पाक ने नबूवत दा आगाज कीता है, वही दा आगाज कीता है, अपने नाम तो कीता है। इकरा बिस्मि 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 रब्बिकल्लज़ी खलक, अल्लाह अल्लाह, इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक, खलकल इंसान मिन अलक, इकरा व रब्बुकल अकरम अल्लज़ी अल्लमा बिल कलम अल्लमल इंसाना मा लम यालम। अल्लाह अल्लाह, हर काम से पहले अल्लाह का नाम, हर काम तो पहले अल्लाह का नाम करो, निकले अल्लाह का नाम। वाशरूम जाए बिस्मिल्लाह अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिनल खुब्स वल खुबाइस, अल्लाह अल्लाह, अल्लाह दे घर मस्जिद दाखिल हो बिस्मिल्लाह रब्बिग़फिरली ज़ुनूबी वफ़्तह ली अबवाब रहमतिका, हर काम तो पहले अल्लाह का नाम लिया कर। अल्लाह अल्लाह, ताला खोले दुकान दा की पढ़िया कर बिस्मिल्लाह अल्लाह अकबर कबीरा, हर काम तो पहले, चंगे काम तो पहले अल्लाह पाक दा नाम लिया कर, अल्लाह दा नाम लिया कर। खाना खान तो पहले अल्लाह दा नाम लिया कर, सुभान अल्लाह सुभान अल्लाह। कपड़ा नापन तो पहले अल्लाह दा नाम लिया कर, तराजू पकड़न तो पहले अल्लाह दा नाम लिया कर बिस्मिल्लाह। खत लिखना होवे पहले अल्लाह दा नाम लिया कर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाह अल्लाह, लोगों जिस काम अंदर अल्लाह पाक दा नाम आ जाए, अल्लाह पाक उस काम अंदर बरकतां कर देंदा है। जानवर भी ज़बह करना है तो बिस्मिल्लाह अल्लाह, बिस्मिल्लाह अल्लाहु अकबर। हर चंगे काम तो पहले की पढ़ना है, डंडी मारन लगे, बेईमानी कर लगे, नहीं नहीं, हर चंगे काम तो पहले की पढ़ना है। आपको दो नंबरी करनी हो, कोई बेईमानी करनी हो तो जरा तुसीं अगे पढ़ दो, पढ़ लिया करो, या बेईमानी है तेरा आसरा, ठीक है ना। कोई मिलावट शलावट करनी हो तो फिर बिस्मिल्लाह नहीं पढ़ना, फिर की पढ़ना है? हर अच्छे काम से पहले अच्छी जात का नाम लो, बरकत वाली जात का नाम लो। सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका व तबारा कसमों का, तबारा कसमो रब्बी का जिल जलाली वल इकराम। जनाब सुलेमान अलैहिस्सलाम दरबार चाहे, आवाज बुलंद की थी, आओ भी आओ, हाजरियां लवाओ, सारे ही आओ, सारे आओ, हाजरी लवाओ, हाजरियां लग रही ने। आ कौन आया जी? चिड़ियां आ गई, ए कौन आया? जिन्न आ गए, बंदे आ गए, कां आ गए, कुड़ियां आ गई। अल्लाह अल्लाह अल्लाह, हुद हुद गैब। कौन गैब हो गया? देखा जो वो लंबी चल जरा, कोई लकड़ आ रहा कहता है, कौन कुछ कहता, कौन कुछ कहता है, ओ हुद हुद गैब हो गया। आवाज आई, हुद हुद किधर गया? अम कान मिनल गायबीन, है हुद हुद किधर गैब हो गया है? पता चले आज यो कोई नहीं, वो गैर मौजूद है। अल्लाह अल्लाह, आवाज आई, बुला के ले आओ, लब के ले आओ, किधर चला गया है? जे अज टाइम थे आ गया, जे अज खैर हाजिर हो गया, आया ना उन सजा देवांगा, या तो कोई माकूल उजर लेके आएगा, फिर तेन माफी दे दांगा। अगर वो उजर ना लेके आया, या तो सजा देवांगा, या वैसे ही ची मोटी सभा कर देंगा। लो जी गल्ला बात हो रही, उन्होंने आ गया हजरत जी सलाम हुए, ओए किधर गया से? कहता जी नाराज ना होना, मैं ना यमन गया सा, यमन सबा बस्ती गया सा, उथे मैं अजीब ही माजरा वेख के आया। उथे भी हालत बनी पी है, एक जनानी उथे हुकूमत करन रही है। उथे एक जनानी, बोलो, उथे एक जनानी हुकूमत करन रही है। उथे एक जनानी, हुण कई हैरान हो गए ने, हुण ते थां थां ते हुकूमत है, उथे एक सी जनानी हुकूमत करन रही है। अच्छा तो होर उन्हें कहा हजरत जी तुहानूं मैं गल दसां, आहुत्तु बिमालम तो हित बिही वाजिअतुका मिन सबइन बिनबन यकीन। मैं तुहानूं ओ खबर देना जिहड़ी तुहाडे कोल पहले खबर किने क्या है?
پتا چلیا انہاں پکھواں تے پرندیاں دا عقیدہ بھی توحید والا ہے. اور جناب سلیمان نے یہ نہیں کہ میں تیرے منہ تے چپیڑ مارنی بکواس کرنے جہاں ہے تمہیں نہیں پتا میں وہ خبر لے کے آیا تینوں پتا نبی غیب جانتے ہیں تے ساڈے پاکستان دے بابیاں دیاں بلیاں بھی سب کو جان دیاں. آخے کہ بابے نے بلی رکھی ہوتی سی جن پرانے آنے اس بلی نے اونی واری میوں کرنا تے نوکر نے انہیں بندے دی روٹی لانی بھی بلی نے دسیا اینے پرانے آئے روٹی. ایک دن پرانے آئے 7 تے بلی نے میوں کیتا 8 واری. انہوں نے کہا بابا جی یہ تہاڈی بلی نے 8 واری میوں کیتا پرانے 7 آئے نے کہا 8واں بھابی ہونا. پھر کیسیاں کیسیاں گپاں کیسے کیسے شگوفے چھوڑے گئے. حضرات سن لو لکیاں چھپیاں کعبہ دے رب دی قسمیں صرف میرا اللہ جان دے. اے قرآن نہ ہوئے میں تیرا مجرم ہاں. قرآن کی کہندا ہے ہد ہد نے آ کے جناب سلیمان نو کہا ہے احط بما لم تحط به وجئتک من سبع بنبأ یقین. میں ایسی پکی خبر لے کے آیا پیٹنٹ خبر لے کے آیا پکی رپورٹ لے کے آیا جیڑی تواڈے کول نہیں تانوں پتہ ہی نہیں. اللہ واللہ اللہ لوگوں پکھواں تے پرندے دا بھی عقیدہ ہے کہ لکیاں چھپیاں جان دے. اللہ جان دے غیب دی خبراں جان دے تے اللہ جان دے. کہندا کی خبر لے کے آئے کہندا جی میں سبا بستی گیا سا ایک زنانی حکومت بھی کر دی ہے بڑا تخت ملیا بڑا مال ملیا ہے اور دوسری گل ہے کہ عقیدے دا بیڑا غرق ہو گیا ہے. وہ لوگ اللہ دے سامنے سجدہ پہ کر دیں گے. اور دروازہ کھولو جا کے اللہ دے ولیو کنے بند کیتا ہے. حضرات توجہ فرمانا ذرا مال کے کائنات دے قرآن تے غور فرماؤ ذرا. احط بما لم تحط به وجئتک من سبع بنبأ یقین. اللہ واللہ اللہ پکی خبر لے کے آیا پکی خبر لے کے آیا. لوگ اللہ پاک نو چھوڑ کے سورج دی پوجا پہ کر دے سورج دے سامنے سجدے پہ کر دے نے. اکاڑے میں ایک بندہ مر گئے لوگ وہ کول دم کراؤن جاندے ایڈا بدبخت سی جدو سورج نکلدا سورج دے سامنے ہاتھ جوڑ کے کھڑا نہ سی. انج کر کے میں بابے دا نام دس سکنا دا ٹھکانہ دس سکنا. بڑے سالاں دی بات میں حضرت لکھوی صاحب رحمت اللہ علیہ کو پڑھدا سا تے میں رات نو ایک سائیکل تے آیا نا تے بوڑھی تے بندہ اس بابے کولے بوڑھی بیٹھی اس بابے دے پیر پہ دباوے تے بندہ اس بوڑھی دا قسم تھلے بیٹھا. میرے کو رہا نہ گیا میں کہا بی بی اے جدے پیر کٹن دی اے تیرا قسم ہے کہ تھلے بیٹھا وہ قسم ہے. بابے نو لگ آ کے اور میں کہا او بھول جا اے توحید والے لوگ نے اے تیری او تو نہیں ڈر دے اللہ دی رحمت نال اے اللہ کو ڈرنے والے لوگ نے. میں کہا تیرا او قسم ہے کہ جڑا تھلے بٹھائی او قسم ہے اے انتریے نکا او دے نال پیرے دے کٹن نہیں حیا کر کوئی شرم کر. اپنیاں بیٹیاں بہناں بیویاں تو بابیاں دے پیر دبوانے والوں غیرت کرو حیا کرو. اس نبی دے امتیو جڑا نبی عورتاں کولوں بیعت بھی لیندے سن تے سرکار کپڑا دراز کر دے بی بی ادھر تو پھڑ لے ادھر محمد پکڑ لیندے انج کر کے نبی پاک بیعت کردے سن. ایتھے بابے دے پیر کٹے جا رہے. ایک بابا فیس بک تے اج بھی موجود ہے بیبیاں دم کروڑ آ رہی ہیں اللہ جانے کی کچھ ہو رہا ہے. حضرات سنیے جو بات میں عرض کر رہے ہیں سنیے اللہ دی توحید نو سمجھو ایمان بھی بچے گا عزت بھی بچے گی پیسہ بھی بچے گا. اگر اللہ دی توحید نال دھوکا کرو گے پھر دھوکے چ رہ جاؤ گے مارے جاؤ گے لٹے جاؤ گے. جناب اتنے سورج دی پوجا ہو رہی ہے تو عورت دی حکمرانی چل رہی ہے. اچھا چل میں خط لکھنا تو تو میرا خط لے کے جا ویکھاں گے کی جواب آندا ہے. جناب سلیمان علیہ السلام نے خط لکھیا ہے تے خط دا آغاز کتھوں کیتا ہے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم. انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم.
रहीम। पता चलिया नबी भी हर काम तो पहले अल्लाह का नाम लेंदे सन, वली हर काम तो पहले अल्लाह का नाम लेंदे सन, सहाबा हर काम तो पहले अल्लाह का नाम लेंदे सन, अल्लाह दे प्यारे वली मुफस्सिर इमाम बुजुर्ग हर काम तो पहले अल्लाह का नाम लेंदे सन। हर काम तो पहले अल्लाह का नाम ले आकर कंगी करनी अल्लाह का नाम ले, अल्लाह अल्लाह दुकान का ताला खोल अल्लाह का नाम ले, तकड़ी वट्टा पकड़ अल्लाह का नाम ले, अल्लाह अकबर कबीरा। जाली मसलियां तो बच जाओ, जाली मसलियां तो बच जाओ, बोरियां दे चक्करां तो। एक नवा मसला निकलिया है, तो पुराना ही है, शायद तुसा नवा सुनिया है जी। जो शाम ਨੂੰ दुकान बंद करिए ना उदो झाड़ू नहीं फेरीदा, नहीं तो रिस्क ਨੂੰ झाड़ू फिर जाता है। क्यों भाई? जो शाम ਨੂੰ दुकान बंद करिए झाड़ू नहीं फेरीदा, नहीं तो रिस्क ਨੂੰ। क्यों भी सुना जे कि नहीं? बोलने नहीं हो, क्यों भोले बड़े बैठे हो? और सुने केड़ी किताब से? कुरान च लिखे नहीं, हदीस से नहीं, किसी बुजुर्ग का कौल है नहीं, ना किसी वली का कौल, ना बुजुर्ग का कौल, ना सहाबी का फरमान, ना नबी का फरमान, ना अल्लाह का फरमान है। ये जहलां का फरमान है। तो या हिंदुओं तो सुन के आए ने, हिंदुओं तो सुन के आए, हिंदुओं तो। अपने रब का नाम लिया करो, रब का नाम, रब के नाम में बरकत है। ईसाई सवेरे सवेरे की कहता है? हर काम तो पहले की कहता है? बाप बेटा रूह कुदस के नाम आमीन, बाप बेटा रूह कुदस के नाम आमीन। कोई कुछ कह रहा है, कोई कुछ कह रहा है। सानू अल्लाह पाक ने सोना नाम दिता, बिस्मिल्लाह। जनाब इब्राहिम अलैहिस्सलाम को मेहमान आया, 80 साल का बुढ़ा मेहमान आया। जनाब इब्राहिम अलैहिस्सलाम के बारे लिखा है कि जब तक कोई मेहमान नहीं सी आंदा खाना नहीं सिखाते, इंतजार करते कोई मुसाफिर आ जाए, कोई परदेसी आ जाए, कोई मेहमान आ जाए, खाना खाइए। अल्लाह अल्लाह इतने मेहमान नवाज, इतने मेजबान, इतने मेहमान नवाज, इंतजार च रहने कोई मेहमान आए तो रल के खाना खाइए। तो इसलिए अपने आप अंदर शौक पैदा करो, शौक पैदा करो, मेहमान नवाजी का जज्बा पैदा करो। कादा जज्बा पैदा करो? अपने तो वैसे मेहमान आ जाते अद्धा खून वैसे ही सुक जाता है, अद्धा खून वैसे ही सुक जाता भी ये अंतर फिर जाएगा कदों। पहले लोग वांडे जाते सन ना परौने, 8-8 दिन 10-10 दिन है, 15-15 दिन। तो जो मेहमान ने जाना तो बच्चों ने रोना, ताया जा रहे, मामू जा रहे, चचा जा रहे, मेरी फुफी जा रही है, मेरी खाला जा रही है, बच्चे रोंदे होंदे सन इन्ने दिन। हुण तो मेहमान आया पहले हाँ कूच है कि क्याम है, जो तुहाडा क्याम है फिर साडा कूच, असीं चले आ। फिर बस भी आखिरी जान वाली है, तो इस पिछे बस भी कोई नहीं है। मेहमान अल्लाह की रहमत हुंदा है, मेहमान की खिदमत खुश होकर करया करो, अल्लाह बरकत कर दे। कदे मेहमान नू खिलाया रिज़्क नहीं घटदा, मुहब्बत नाल खिलाया करो, बरकत समझ के खिलाया करो, इबादत और नेकी समझ के मेहमान नू खिलाया करो। ते अजकल दे मेहमान भी माशाअल्लाह बड़े तेज ने। उन्हें पूछा ठंडा पियोगे कि तत्ता? उन्हें कहा ठंडा लिया, रोटी खा के फिर तत्ते नाल रिबड़ लांगे। ठंडा लिया तो रोटी खा के फिर उन्हें कहा मर गए थां ते। पूछा ठंडा तत्ता सी, उन्हें रोटी भी मथे मार छड़ी, रोटी भी नाल उन्हें खेल छड़ी है। हजरात सुनिए सुनिए, किन्ना को मेहमान आया? बोलो। खाना खान लगे, फरमाया बाबा पढ़ बिस्मिल्लाह। की पढ़? कहता मैं नहीं जानता तेरे अल्लाह नू, मैं नहीं जानता तेरे अल्लाह नू। केड़ा अल्लाह है जी? आसमान वाला अल्लाह। मैं नहीं मनदा उन्होंने, मैं तो अपना अल्लाह जरा खानदानी साडा रब, मैं तो उन्होंने मनिया है। असी मुजस्मे पूजन वाले, मूर्तियां की पूजा, मैं नहीं मानता तेरा अल्लाह। जनाब इब्राहिम ने फरमाया जे तेनू मेरा अल्लाह चंगा नहीं लगता तो मैनू तू चंगा नहीं लगता। जिन्हों मेरा अल्लाह चंगा नहीं, जिन्हों मेरा अल्लाह पसंद नहीं, मैनू मेहमान पसंद नहीं। जिन्हों मेरा रहमान पसंद नहीं, मैनू मेहमान पसंद नहीं। मेहमान उठिया तो टुर पिया है, अल्लाह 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 भुखा पाना टुर पिया तो आवाज आई या नबी अल्लाह बाद सलामो। ते हुक्म खुदा फरमाया या नबी अल्लाह बाद सलामो। ए हुक्म खुदा फरमाया बुढ़े नू क्यों चिड़ क्यों उठाया ते खाना क्यों नहीं खिलाया। अरशा वालिया
میرے اللہ دے نام تو نفرت کردا سی مینوں چنگا نہیں لگیا میں اٹھا چھڑیا ہے اللہ اللہ آواز کی آئیے 80 سال اس دے تائیں اسی کھلائیے کھانا 80 سال اس دے تائیں اسی کھلائیے کھانا ایک روز تیرے ول آیا سونیا وہ ٹر گیا بھوکا پانا حالانکہ انہیں میرے بارے اندر جو گل کی تھی میرے بارے تو انہوں تے کچھ نہیں کیا تو بھوکا پانا دسترخوان تو اٹھا چھڑے آئی اللہ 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 ساری عمران اس دے ہاں ساری عمران ساڑھے نال ریا کفر کماندہ پھر بھی اسانا چڑ کیا اس نو ہمیشہ ریا او کھاندہ میرے یا سونے یا سن درا اللہ اکبر کبیرہ اٹھ شتابی آجز دے ول دوڑے جلدی جاؤ جتوں لبے لب کے لے آؤ تے کھانا اس نو کھلاؤ سونے ساڑھا بھی حوصلہ ویک 80 سال میرا کفر کیتا ہے میں ایک دن بھی دی روٹی بند نہیں کیتی 80 سال ہو گئے میرا انکار کر دیا میں ایک دن بھی دا کھانا بند نہیں کیتا اتنا کریم میرا مولا ہے اللہ پاک دی قسم بندیا جویں تیرا سخت مزاج میرا اللہ اگر سخت مزاج ہوندا کئی بے نمازاں بھکھیاں مار دیندا مشرکاں نوں بھکھیاں مار دیندا قرآن تو دور جان والے بھکھیاں مار دیندا اللہ اتنا مہربان ہے لوگ دا کفر بھی کر دے نے انکار بھی کر دے دی نماز تو دور جان دے لیکن میرا مولا پھر بھی بھوکیا نہیں رہن دیندا کھلا رہے اور لوگ اپنے اللہ نال پیار کرو اپنے خالق نال پیار کرو اپنے رحیم نال پیار کرو اپنے کریم نال پیار کرو اللہ اللہ ہر کام تو پہلے اپنے اللہ دا نام لیا کرو بسم اللہ کی کیا کرو پڑھ لو جناب اسامہ بن عمیر نبی پاک دے پیچھے بیٹھے سن تے سواری نو ٹھڈا آ گیا کہنے تائیس شیطان تباہ ہو جائے آپ نے فرمایا عمیر تیرا اے جملہ شیطان نو خوش کر دے شیطان نے چوڑا نا میں ڈے گیا ہے اے ٹھڈا میں لو آیا ہے چھاڑے نہ کہے تو کہے بسم اللہ ٹھڈا بھی آ جائے تو کی کریں بولو بسم اللہ شیخ سادی نے ایک حکایت لکھی ہے ایک نوجوان سے شادی ہو گئی تے بیوی کہنے لگی تیرے نال تاں رہاں گی جی اپنی ماں دا کالجا کٹ کے لے آویں ورنہ میں نہیں ہو رہنا انہیں کہا گل ہی کوئی نہیں کالجا حاضر ہے وہ گیا تے ماں نماز پڑھ کے لیٹی سی ماں دے پیٹ چ خنجر ماریا او دا ماں دا کلیجا کڈیا ماں تڑف دی چھڈی دوڑ پہ اپنی بیوی وال جا کے کلیجے دا گفٹ پیش کراں تحفہ پیش کراں راہ چ منہ دے بال ٹھڈا تے ڈگ پیا ماں دے کلیجے دی بوٹی چ آواز آئی بسم اللہ پتر سڑتے نہیں ہو لگی بسم اللہ پترا سڑتے نہیں ہو لگی حضرات میں عرض کرنا چاہنا کوئی چوٹ بھی آئے تو کیدا نام لینا ہے سارے بولو اللہ دا نام لینے اللہ دے نام چ برکت ہے ہر کام سے پہلے اللہ کا نام لو جس کام سے پہلے اللہ کا نام ہوتا ہے یقیناً اس کام کا بہتر انجام ہوتا ہے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین